تکبیر، عظمت رب العالمین، شان رب العالمین، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا قاری محمد اقبال قصوری صاحب۔ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی سید المرسلین، اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، وبارک وسلم وصلی علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، فبما رحمة من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله فإن الله يحب المتوكلين۔ بوئے بوئے تو منگنا بری گالے، بوئے بوئے تو منگنا بری گالے، بری چیز نہیں کوئی سوال ورگی، ہستی ویکھی نہیں ہور کریم ایسی، بی بی آمنہ پاک دے لال ورگی، تیاں پتراں والیو تسی دسو، ہے کوئی آل حضور دی آل ورگی، محمد اقبال صدیاں بیت گئیاں، سنی نہیں اذان بلال ورگی، صورت سیرت دا نہیں جواب کوئی، سونا بن کے لا جواب آیا، سونا حسن جمال کمال والا، لے کے خوبیاں بے حساب آیا، بڑا خوش نصیب ہے او بندہ
بندہ جنوں نبی کریم دا خواب آیا اقبال زمین نو پاگ لگے جتے سونا پیغمبر انقلاب آیا اللہ پاک دی جنی بھی تعریف کریے تھوڑی ہے ساری کائنات دا خالق مالک رازق رزاق صرف اور صرف اللہ رب العالمین دی ذات پاک ہے مالک الملک ہے ذوالجلال والاکرام ہے هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم اس دی شان ہے لا تعداد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام محسن انسانیت فخر آدمیت زینت بزم رسالت سید ولد آدم سید العرب والعجم محبوب کائنات رحمت کائنات سرور کائنات امام کائنات فخر کائنات سید البشر خیر البشر مرشد امت مربی قوم رہبر کامل مخبر صادق سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ مقدس ببرکت ہستی واسطے رحمت و بخشش دی دعا صحابہ کرام اہل بیت تابع نظام اولیاء کرام اور بزرگان دین واسطے میرے تو پہلے علاقے دے عظیم خطیب فاضل نوجوان محترم جناب مولانا محمد عثمان فیصل صاحب حفظہ اللہ اور محترم جناب مولانا منظور احمد صاحب جو کہ جوڑا پنڈ تو تشریف لے آئے نے بڑے ہی احسن انداز نال اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے نے اج دا یہ تبلیغی اصلاحی پروگرام میرے بڑے ہی محسن پیارے بھائی مولانا قاری صدیق الحسن صاحب حافظہ اللہ اور انہاں دے رفقاء اور انہاں دے عزیز و اقارب جنہاں اج دی اس پاکیزہ روحانی مجلس دا انعقاد کیتا ہے حضرت قاری محمد صدیق الحسن صاحب انہاں دی والدہ محترمہ دنیا تو انتقال کر گئیاں اللہ پاک مرحومہ دے کبیرہ صغیرہ گناہ معاف فرمائے اللہ پاک مرحومہ دی قبر نو جنت دا باغ بنائے اور حضرت قاری صاحب دی زندگی انہاں واسطے صدقہ جاریہ بنائے اور ساڈے محترم بھائی چاچا جی حکیم عبید اللہ سلفی صاحب اللہ پاک انہاں دے اس لختے جگر نو انہاں دے بیٹے نو زیادہ تو زیادہ دین دی خدمت دین دا کم کرن دی توفیق نصیب فرمائے پہلی دفعہ مینوں حاضری دا موقع ملیا ہے اللہ پاک کتاب و سنت دی روشنی اندر حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے دل لگا کے پیار اور محبت نال اللہ دے دین دیاں باتاں سنو اور پیارے نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت و کردار آپ دے اخلاقیات اور آپ دے معمولات زندگی
اور آپ صلی اللہ علیہ وسلم دی عزت و عظمت شان و منزل دیاں باتاں سنو اور اپنے سینے منور کرو اور اللہ دے کولوں اے توفیق منگو، دعا کرو کہ اللہ پاک ساڈے اخلاق، ساڈیاں سیرتاں، ساڈے کردار بھی پاکیزہ بنا دے۔ حضرات، پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو ہر ویلے اسی گل دی فکر رہندی سی کہ اے اللہ، تیری مخلوق، تیرے بندے کسے نہ کسے طریقے نال جہنم دی آگ کولوں بچ جان اور تیری جنت دے وارث بن جان۔ کتنی پاکیزہ سوچ ہے اور کتنی پاکیزہ فکر ہے اور کتنی عظیم پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی یہ سوچ ہے۔ ایک کوئی فکر ہے، اسی گل دی 24 گھنٹے آپ نو چنتا لگی رہندی اور اسی معاملے دے اندر آپ فکر مند رہندے کہ یا اللہ، اے تیرے بندے جہنم دی آگ کولوں بچ جان، تیری جنت دے وارث دے حقدار بن جان۔ اللہ کرے اے ہوئی سوچ اج دے مولویاں نو نصیب ہو جائے۔ اتنے تے بڑا معاملہ الٹ ہے، اتنے بڑا کام خراب ہے۔ اسی آ جا کے اسے گل پہ رہ گئے ہیں، فلانا بھی جہنمی ہے، فلانا بھی دوزخی ہے، فلانا بھی کافر ہے، فلانا بھی کافر ہے۔ ساری دنیا نو جہنم وچ واڑ کے سارے لوگوں نو دوزخ وچ داخل کر کے مولوی صاحب بھی بڑے راضی تے سنن والے بھی بڑے راضی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، یقین جانو سچی بات ہے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم کسے کافر نو بھی جہنم وال جاندیاں ویکھ کے آپ دا دل خوش نہیں سی ہوندا بلکہ پریشان ہو جاتا سی۔ اے بندہ جہنم نو گیا تے کیوں گیا ہے؟ اے دوزخ نو جائے تے کیوں جائے؟ اے رب دے عذاب چلے تے کیوں؟ پیارے نبی صلی اللہ علیہ وسلم لگ دے چارے بھرپور کوشش محنت، اللہ اکبر، اینی دوڑ دھوپ کر دے کہ اے بندہ کسے نہ کسے طریقے نال، کسے نہ کسے بہانے اور سبب نال عذاب الہی تو بچ جائے، اللہ دی ناراضگی تو بچ جائے، جہنم دی اگ کولوں بچ جائے، اللہ دی رحمت دا حقدار بن جائے، رب دی جنت دا وارث بن جائے۔ قرآن سن لو اور اپنا ایمان تازہ کر لو۔ نبی جنے بھی دنیا تے آئے نے کم و بیش 1,24,000 انبیاء و رسل اللہ نے دنیا تے کلے نے، 1.25 لاکھ نبیاں نے لوکاں نو آ کے دین دی دعوت دیتی ہے، ایمان دی دعوت دیتی ہے، اسلام تے کلمے دی دعوت دیتی ہے۔ پیارے دوستو، نبی سارے لوکاں نو دین دی دعوت دین والے، اللہ دی رحمت اور اللہ دی جنت دی طرف بلان والے، وہ نبی سارے ایمان تے کلمے دی دعوت دین والے، پر جہو جے الفاظ میرے پیارے محبوب دے بارے رب نے استعمال فرمائے نے، انجیل دیکھیے، زبور دیکھیے، تورات دیکھیے، آسمانی صحائف پڑھیے، سارا قرآن پڑھیے، کسے دوسرے نبی دے بارے یہو جیاں گلاں رب نے نہیں کیتیاں جہو جیاں گلاں اللہ نے ساڈے نبی دیاں دسیاں نے۔ نبی سارے ایمان دی دعوت دین والے، کیوں بھئی نبی سارے کلمے دی دعوت دین والے، پر ساڈے نبی نو کی آکھیا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم۔ اللہ تو انو قرآن دا شغف نصیب کرے،
اللہ تانوں قرآن دیاں محبتاں نصیب کر دے۔ میرے نوجوان ویرو دوستو عزیزو پڑھیو لکھیو قرآن پڑھیا کرو، قرآن دا ترجمہ پڑھیا کرو، قرآن دی تفسیر پڑھیا کرو۔ یقین جانو اگر انہاں لفظاں دا معنی تے ترجمہ سانو سمجھ آندا ہوئے، ایمان تازہ کر دین والیاں باتاں اور تڑپا دین والیاں باتاں، عزیز علیہ ما عنتم حریص علیکم حریص علیکم۔ 1.25 لاکھ نبیاں وچوں کسی نبی نو اللہ نے انج نہیں آکھیا حریص علیکم، حالانکہ نبی تے سارے کلمے دی دعوت دین والے، ایمان دی دعوت دین والے سارے نبی لوگاں نو جہنم دی آگ تو بچان واسطے آئے نے، پر ساڈے نبی نو اللہ نے فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ حریص علیکم اے دا مفہوم سن لو، اے دا معنی تے ترجمہ سن لو۔ اللہ پاک فرماؤندے نے او کائنات دیو لوگو میرا نبی تواڈے ایمان دی بڑی ہرس رکھدا ہے، میرا نبی تواڈے دین دیاں بڑیاں ہرساں رکھدا ہے۔ حریص علیکم میرے آخر الزمان پیغمبر نو تواڈے ایمان دیاں اینیاں ہرساں لگیاں نے، تواڈے دین تے تواڈے ایمان تواڈے اسلام دی اینی ہرس رکھ دے نے۔ واہ سبحان اللہ، آوی بندہ مسلمان ہو جائے، آوی بندہ مسلمان ہو جائے، آوی بندہ مسلمان ہو جائے، فلاں بھی جنتی فلاں بھی جنتی فلاں بھی جنتی بن جائے۔ ادھی رات دا ویلا اے، بدل گجدا پیا اے، جھکڑ چلدا پیا اے، ہنیری رات اے میرے عزیز دوستو، دہشت والا تے خوفناک منظر بنیا ہویا ہے، بجلی چمکدی پئی ہے، آندھی چلدی پئی ہے، بدل گجدا پیا ہے، ادھی رات دا سماں ہے، پر میرے محبوب نو اپنے بستر تے سکون کوئی نہیں، میرے نبی نو چار پائی تے آرام کوئی نہیں۔ ایسے خوفناک منظر دے اندر، ایسے سمے دے اندر میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم گھروں نکلے، سیدھے ابو جہل دے دروازے تے چلے گئے نے۔ تھوڑا جو سوچو عقل تے دماغ دے نال، خوفناک منظر ہے، نہ اپنی جان دی پرواہ کیتی ہے، اللہ اکبر کبیرہ، نہ اپنی ذات نو ویکھیا، نہ اپنی عظمت نو ویکھیا، نہ اپنی جان تے طبیعت دا احساس کیتا۔ سبحان اللہ، جا کے ابو جہل دے دروازے تے دستک دیتی ہے، اللہ اکبر کبیرہ۔ ابو جہل دروازے تے باہر آیا، انہیں دیکھیا اللہ دا پیغمبر دروازے تے کھڑا ہے۔ ابو جہل حیران تے پریشان رہ جاندا ہے، بدل چمکدا پیا ہے، ادھی رات دا ویلا ہے، رات دا ہنیرا تے طوفان تے جھکڑ چلدا پیا ہے۔ ایسے موسم دے اندر اینو کی میرے نال مہم پی گئی ہے، اینو کی میرے نال کم پی گیا ہے، کادے واسطے آیا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ ابو جہل کہن لگا او بھائی جی خیر تے ہے وے تانوں، اس ویلے تسی میرے دروازے تے تشریف لے آئے ہو، پر صدقے جاواں قربان جاواں، امت دا غم خار نبی، امت دا خیر خار نبی، ہم درد نبی، سبحان اللہ، بردبار نبی، بڑے حوصلے دے نال، بڑے مضبوط حوصلے دے نال میرے پیارے آقا جواب دیندے نے۔ آقا فرماؤندے نے ابو الحکم تینوں کلمے دی دعوت دین واسطے آیا، ایمان دی دعوت دین واسطے آیا وا۔ حریص علیکم حریص علیکم۔ ابو جہل نے اپنا دروازہ بند کیتا ہے تے کہندا تینوں دن رات ایکو ہی کام ہے، ایکو ہی گل تینوں آندی ہے، تھوڑا جا سوچو تے غور کرو میرے پاک محبوب دے دل دی کی کیفیت ہوئے گی، سونے نبی دی طبیعت ہی کیویں گزریاں ہون گیاں۔ حریص علیکم حریص علیکم بالمؤمنین
ایک ایک بندے نو پکڑ کے ایمان دی دعوت دیتی ہے. اللہ اکبر. انفرادی طور تے اجتماعی طور تے اللہ اکبر لوکاں دیاں بیٹھکاں تے ڈیریاں تے جا کے منڈیاں بازاراں دے اندر جتے کتے 5-10 بندے کھڑے بیٹھے نظر آئے سرکار تشریف لے گئے جا کے ایمان دی کلمے دی دعوت پیش کیتی ہے. جے میں اللہ دا قرآن پڑھا ایمان تازہ ہو جائے. سورت شعراء شروع ہو رہی ہے 19 سپارہ. اللہ پاک فرماؤندے نے بسم اللہ الرحمن الرحیم طاسیم تلک آیات الکتاب المبین لعلک باخع نفسک الا یکونوا مؤمنین. رب فرماؤندے نے سونیا انہاں دے ایمان واسطے انہاں دے اسلام واسطے انیاں محنتاں کردے پے جے انیاں دوڑاں لگیاں ہویاں نے اتنے زیادہ تسی فکر مند تے پریشان ہو. لعلک باخع نفسک کسے بندے دی گل نہیں اے رب دا کلام تے اللہ سونے دی پاک زبان ہے. لعلک باخع نفسک اللہ فرماؤندے نے اے میرے پیارے محبوب جی تانوں تے لوکاں دے ایمان دی اینی ہرس ہے لوکاں دے اسلام دی اینی ہرس ہے. اللہ فرماؤندے نے سونیا کتے تسی اپنی جان ہی ختم نہ کر لیا جے نہ تانوں اپنی طبیعت دا خیال ہے نہ تانوں اپنی صحت دا خیال ہے نہ تانوں اپنی جان دا کوئی خوف خطرہ ہے. اللہ دے قرآن دا ایک اور مقام ہے اے 15واں سپارہ فرمایا فلعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا. تسی اینے زیادہ پریشان ہو جاندے ہو اے لوکی کلمہ کیوں نہیں پڑھ دے اے لوکی دین وال کیوں نہیں آندے ایمان قبول کیوں نہیں کر دے. سونیا اسی فکر دے اندر تسی اپنے آپ نو ختم کر لو گے اپنے آپ نو ختم کر لو گے. فلعلک باخع نفسک حریص علیکم. واہ سبحان اللہ. ساڈے نبی دے دل دی خواہش ساڈے نبی دے دل دی تمنا ساڈے پیغمبر دی تڑپ ایوے اللہ ساری دنیا ہی جنتی بن جائے ساری دنیا دے یہودی ایمان والے بن جان ساری دنیا دے عیسائی ایمان والے بن جان ساری دنیا دے ہندو تے سکھ ایمان اسلام والے بن جان ساری دنیا دے لوگ رب دی جنت اللہ دی رحمت دے حقدار بن جان. ساڈے پیغمبر دے دل دیاں خواہشاں تے تمنا اے نے یا اللہ میری ساری دی ساری عمر جنت دی حقدار بن جائے. آؤ ذرا گلاں شروع ہو گئیاں نے. صحیح مسلم دے اندر لمبی حدیث موجود ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم کیوں بھی دل لگا کے اللہ دا قرآن سننا. جدوں قرآن پڑھیا جائے قرآن پڑھن والے نو بھی نیکیاں ملدیاں نے. اللہ دی قسم قرآن سنن والے نو بھی نیکیاں ملدیاں نے. او بھائی قرآن نالوں چنگی شے کیڑی ہے جیڑی تانوں سنائیے تے تسی راضی ہوو تسی خوش ہوو. اللہ دے قرآن نالوں چنگا کلام کس دا ہے رب دے قرآن نالوں پاکیزہ چیز کیڑی ہے. آؤ ذرا پیار کرنا محبت کرنا. صحیح مسلم دی حدیث ہے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قرآن پاک دیاں تو ایتاں تلاوت کی دیاں سورت ابراہیم 13واں سپارہ ہے. اللہ دے
محبوب پڑھتے پے نے کدی یقین کرو سانو قرآن دا ترجمہ یاد ہوئے ایسیاں ایمان والیاں گلاں اللہ دے پیغمبر پڑھی جاندے نے ربی انہن اضللن کثیرا من الناس ومن تبعنی فإنہ منی ومن تبعنی فإنہ منی اگلے الفاظ کتنے پیارے نے فرمایا اللہ اکبر کبیرہ ومن عصانی فإنک غفور رحیم میں بڑے سوکھے لفظاں دے اندر دستا آقا فرماؤندے نے عرشاں والے یا ربا جن نے میری گل مان لیے وہ تے میرا ہو ہی گیا ہے فمن تبعنی فإنہ منی جن نے میری اتباع کر لی میری اطاعت کر لی وہ تے میرا بانی گیا ہے ومن عصانی فإنک غفور رحیم رحیمیاں کریمیاں میرے محبوب دیاں رحم دلیاں میرے محبوب دیاں اعلیٰ اخلاق دیاں مثالاں میرے محبوب دیاں سبحان اللہ بردباری تے برداشت تے حوصلہ میرے پیغمبر دا آقا فرماؤندے نے یا اللہ جن نے میری مان لئی او تے میرا پانی گیا ہے تے جن نے میری نافرمانی کی تھی انج نہیں آکھیا جن نے میری نافرمانی کی تھی اونوں دوزخ وچ ساڑی اونوں جہنم وچ ساڑی اونوں عذاب تے تکلیفاں دیویں آکھنا تے ایویں چاہیدا سی نا بھی جن نے میری نافرمانی کیتی ہے او دوزخ وچ جائے جہنم وچ جائے اونوں عذاب دیویں اونوں تکلیفاں دیویں پر صدقے جاواں میرے محبوب نے کڈی سونی گل کیتی ہے ومن عصانی یا اللہ جن نے میری نافرمانی تے بغاوت کیتی ہے فإنک غفور رحیم یا اللہ جن نے میری اطاعت کر لی وہ تے میرا پانی گیا ہے تے جن نے میری نافرمانی کی تھی یا اللہ نافرماناں نو بھی تیری ذات بخشن والی ہے کیوں جی کمال ہو گئی اخیر ہوگی سونے محبوب دیاں رحیمیاں کریمیاں واہ سبحان اللہ پھر قرآن پاک دا ایک اور مقام پڑھیا یہ 7واں سپارہ جے سورۃ المائدہ دیاں آخری آیات وچوں آقا فرماؤندے نے ان تعذبہم فإنہم عبادک کتنے پیارے الفاظ کتنے سہنے الفاظ قرآن تے سارے بڑا پاکیزہ ہے قرآن تے سارے بڑا عظیم ہے قرآن دا ایک ایک حرف تے ایک ایک لفظ بڑا عظیم ہے اللہ دے محبوب فرماؤندے نے ان تعذبہم فإنہم عبادک ترجمے تے غور کرنا عرشاں والیا ربا جے تو انہاں نو عذاب دیویں ادھر میرے ول ویکھو بھائی میرے وال تکو جے تو انہاں نو عذاب دیویں جے تو انہاں نو عذاب دیویں ربا سونیا بندے تا تیرے ہی نے نبی دی گلاں تے ویکھو یار جے تو انہاں نو عذاب دیویں جے تو انہاں نو جہنم وچ ساڑے جے تو انہاں نو دوزخ دی مار مارے اللہ بندے تا تیرے نے بندے تا تیرے نے بندے تا تیرے نے اللہ اکبر کبیرہ اے دنیا دی اندر تسی ویندے کیوں نے اے جی تہاڈا کچھ لگدا ہے اے تہاڈا پتر بھتیجا ہے اے تہاڈا بھانجا ہے اے تہاڈی برادری دا ہے اللہ اکبر کبیرہ انہوں معاف کر دیو جے تسی انہوں پھانسی لوا دیو گے پھائے لوا دیو گے سزائے موت انہوں دلوا دیو گے اگر تسی انہوں عمر قید کروا دیو گے یار تہاڈی برادری دا ہے تہاڈی خالہ دا بیٹا پھپھو دا بیٹا چاچے دا بیٹا مامے دا بیٹا ارے دنیا دے اندر جویں اسی مان دے نال گلاں کرنے ہاں میرے محبوب رب نال کڈے مان بھریاں گلاں کر دینے یا اللہ جے تو انہاں نو عذاب دیویں بندے تا تیرے ہی نے بندے تا تیرے ہی نے وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ
تے جے تو انہاں نوں معاف کر دے تینوں پوچھن والا کوئی نہیں، جے تو انہاں نوں بری کر دے میں فیصلے تیرے کول نے، عرشاں والیا تینوں کو روکن والا کوئی نہیں۔ واہ سبحان اللہ۔ ہن صحیح مسلم دے الفاظ نے، قرآن پاک دیاں دو ایتاں پڑھیاں نے، ورفع یدی، سونے نبی نے انج کر کے اپنے گورے گورے تے سونے سونے ہاتھ چک لینے، وقال اللہم امتی اللہم امتی وبقا۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اپنی زبان تو امتی امتی فرمائی جا رہے نے، اور اپنی اکھیاں دے وچوں پاکیزہ مقدس انمول آنسو بہائی جا رہے نے۔ اللہ دے پیغمبر اپنی اکھیاں دے وچوں آنسو بہائی جا رہے نے، اپنی زبان پاک تو امتی امتی فرمائی جا رہے نے۔ عرش برین تے بلند رب العالمین نے اپنے محبوب دی ایک کیفیت ویکھیے۔ رب تعالیٰ فرماؤندے نے، اے جبریل جلدی کرو، اے جبریل جلدی کرو، زمین تے چلے جاؤ، فذهب الى محمد فسألہ ما یبکیکا۔ جبریل جلدی زمین تے چلے جاؤ، میرے نبی نو پوچھ کے آؤ، میرے محبوب نو پوچھ کے آؤ، میرے لاڈلے نو پوچھ کے آؤ، میرے پیارے نو پوچھ کے آؤ۔ سبحان اللہ۔ ما یبکیکا، سونیا کیڑی گلوں اتنا زیادہ رو رہے جے، کیوں اتنے زیادہ فکر مند تے افسردہ پریشان نظر آ رہے جے۔ ما یبکیکا، او مولا پور والیو تے کھبیوں سجیوں آن والیو، میرے معزز مہمانوں، تسی ساری میرے صاحب جے، تسی ساری میرے محترم جے، تسی ساری میرے مہمان جے، پیار تے محبت دی گل سنانا پیاواں۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول رب نے جبریل نو کلیا، جبریلا تو پوچھ کے آ۔ حالانکہ اللہ تے دلاں دے راز جان دے نے، رب نو تے سارا ہی پتا ہے میرا نبی کیوں روندا پیا ہے، اللہ نو تے سارا ہی علم ہے۔ صدقے جاواں نوریاں دے سردار نو رب نے گواہ بنایا تے میرے نبی دی عظمت نو چار چن لا دیتے۔ فرمایا جبریل فذهب الى محمد فسألہ ما یبکیکا، او جبریل تو جا میرے نبی نو پوچھ کے آ، ما یبکیکا، کیوں دھوندے ہو، کیوں آنسو بہاندے ہو؟ برکہ حضرت جبریل علیہ السلام تشریف لے آئے، میرے پیغمبر نو آ کے عرضاں کر دے، سونے اللہ پاک نے مینوں کلے آئے، تسی اتنے زیادہ پریشان نظر آ رہے ہو، افسردہ نظر آ رہے ہو، اکھیاں چ آنسو نظر آ رہے نے۔ اللہ اکبر۔ رب پوچھ دے نے، ما یبکیکا، اتنے زیادہ کیوں تسی پریشان ہو؟ صدقے جاواں قربان جاواں امتیا، جیڑا جواب میرے پیغمبر نے دیتا ہے سونے دے پانی نہ لکھن والا، سبحان اللہ سبحان اللہ، اپنے دل دماغ دے اندر انہاں باتاں نو محفوظ کر کے لے جا، گلاں یاد کر لو۔ سونے نبی فرماؤندے نے، جبریل سونیا پہلے نبیاں نے اپنی اپنی امت والوں بریت دا اظہار کر دیتا ہے، پہلے نبیاں نے اپنی قوماں دا معاملہ رب دے سپرد کر دیتا ہے۔ عرشاں والیا ربا، بھاویں انہاں نو عذاب دے تے بھاویں انہاں نو معاف کر دے۔ حضرت ابراہیم علیہ السلام وال اشارہ ہے، حضرت عیسیٰ علیہ السلام وال اشارہ ہے، پہلے نبیاں نے اپنے آپ نو بری کر لیا ہے، اپنی امت دا معاملہ اللہ دے حوالے کر دیتا ہے۔ او جبریل سونیا، میں اپنی امت والوں بریت دا اعلان نہیں کر سکدا، بیزاری دے اظہار نہیں کر سکدا، میں تے اپنی امتیاں فکراں لے کے بیٹھا، امت دا غم لے کے بیٹھا۔ سبحان اللہ۔ ہائے اللہ، میری امت دا کی بنے گا، میری امت دا کی بنے گا؟ اج امتی دی زندگی ویکھ لو، امتی دا عمل تے کردار ویکھ لو۔ استغفر اللہ معاذ اللہ، اج امتی نو نبی دی سنت چنگی نہیں لگدی۔ اللہ میری توبہ،
اج امتی نو نبی دی تعلیم چنگی نہیں لگدی سنتاں نو مذاق کر دیو اوے امتیو نبی دی تعلیم نو مذاق کر دیو آقا دے دین نو مخول کر دیو اللہ اکبر کبیرہ کوئی بندہ تانوں مسئلے دی گل کردا ہے اگوں ہس دیو استہزاء اڑان دیو اللہ دے پیغمبر تیری فکر اندر میری فکر اندر کتنے زیادہ پریشان ہیں جبریل میں تے اپنی امت دیاں فکراں لے کے بیٹھا وا اللہ اکبر کبیرہ مینوں شہر توحید و سنت یاد آ گیا اکاڑے دی سرزمین تے زندگی گزارن والے حافظ عبد الوحید ربانی رحمت اللہ علیہ اکھاں تو نبینے ہوئے نے فوت ہو گئے اللہ جنت نصیب کر دے او کدی منگیاں دعاواں بہ کے یاراں دے وچ کدی روے کلاں جا کے غاراں دے وچ اے کدی منگیاں دعاواں بہ کے یاراں دے وچ کدی روے کلاں جا کے غاراں دے وچ اے کتنا احساس امت دسی پیر نو ساری عمراں تے رب نو مناوندا رہیا میری جماعت دے عظیم خطیب قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ شاید انہاں لفظاں دا ترجمہ کیتا اللہم امتی اللہم امتی اے جا جا کے پیارا جو غاروں میں رویا امت کی خاطر پریشان ہویا ہو جائے جامے قربان ان پر لاکھوں کروڑوں سلام ان پر ہری پیار تے محبت دیاں گلاں نے آقا فرماؤندے نے جبریل میں تے اپنی امت دیاں فکراں لے کے بیٹھا نوریاں دے سردار حضرت جبریل نے گلاں سنیاں اللہ پاک دے کول واپس چلے جاندے نے جا کے دسیا یا باری تعالی تیرا محبوب تے امت دی فکر لے کے بیٹھا ہے تیرا محبوب تے امت دے غم اندر ہو رہا ہے اللہ پاک نے ساریاں گلاں سنیاں فرمایا جبریل انہاں قدماں تے واپس مڑ جا انہاں پیراں تے واپس مڑ جا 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 کے میرے پیغمبر نو پیغام بشارت دے دو جا جا کے میرے پیغمبر نو اس بات دیاں خوشخبریاں دے دیو الفاظ سن لو ایمان تازہ ہو جائے اللہ فرماؤندے نے جبریل میرے پیغمبر نو جا کے بشارت دے دیو انا سنرضی کا فی امتی کا سبحان اللہ اجے بھی تیری زبان تو سبحان اللہ نہ نکلے پھر تیری قسمت دا معاملہ ہے انا سنرضی کا فی امتی کا سونیا جتوں تک تیری امت دا معاملہ ہے اسی امت دے معاملے اندر تانوں راضی کر دیواں گے رب نے وعدے کر لینے اللہ نے وعدے کر لینے امت دے معاملے اندر میں رب تانوں راضی کر دیواں گا آقا کی آمد والے دن رب اگے سفارشاں کرن گے اللہ نال گلاں کرن گے واہ سبحان اللہ صحیح البخاری کتاب التوحید میں تے اتوں تک حدیث پاک دے اندر پڑھیا ہے 100 گل دی کوئی گل ہے میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدے سینے دے اندر رائی دے ذرے برابر بھی توحید دی عظمت موجود دے اور لوگو دنیا والے ہو اور رائی دا ذرہ کوئی من 1.5 من دا تے ہوندا ہی ہے اینا کو او دا وزن جے بھی سنیاریاں دی تکڑی دی بھی او دا وزن ہو سکدا اندازہ تے کرو یا اندازہ تے کرو میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا رائی دا ذرہ پھوک ماریے تے لبنا کوئی نہیں
رائی دا دانا محبوب فرماندے نے رائی دے ذرے برابر او کتے گئیاں تیریاں رتیاں تے ماسے تے تولے آقا فرماندے رائی دے ذرے برابر بھی جدے دل دی اندر ایمان موجود ہے رائی دے ذرے برابر بھی توحید دی رمق تے توحید دی عظمت موجود ہے سونے محبوب فرماندے نے میں ایسے گناہگار دی بھی سفارش کر کے جنت وچ لے جاواں گا اللہ عقیدے دی دولت نال مالا مال کر دے اللہ توحید و سنت دی دولت نصیب کر دے واہ سبحان اللہ آؤ ذرا پیار تے محبت دیاں باتاں نے پہلو صفت کراں اس شین شادی جندے امر دی سٹ اٹھک پیندی پھر پڑھاں درود اس ذات اتے جندے پیار دی رب نو چھک پیندی جے کر وچ مصر دے وکدا مصطفیٰ ہوندا پھر بھلا پنڈ لالا جواہراں دی ایک پیندی قسم رب دی زلیخا سنے یوسف وچ مصر بازار دے وک پیندی سبحان اللہ سنیے اوتھے رب گناہیاں نو بخشنا نہیں پر گل ایتھے بھی ایک مک پیندی اور رب سارے گناہیاں نو بخش دینا ویکھی یار والوں جدوں پھک پیندی انا سنردی کا فی امتی کا ولسوف یعطی کا رب کا فترضا اے میرے محبوب اے میرے لاڈلے پیارے سونے امت دے معاملے اندر اسی تانوں راضی کر دیواں گے میرے گزارش کرن دا مقصد اے ہے اللہ دے پیغمبر دی خواہش تے تمنا تے فکر اے وے یا اللہ ساری دنیا ہی جنتی بن جائے ساری دنیا رحمتی بن جائے ساری دنیا ایمان والی اسلام والی تے دین والی بن جائے سبحان اللہ اور ذرا پیار تے محبت دیاں ایک دو باتاں اور سن لو حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالیٰ عنہ اے اوہ طفیل جے کدی بیت اللہ دا طواف کرن واسطے آندا ہے اپنے کناں وچ انگلیاں رکھ لیندا ہے متا میرے کناں دے اندر قرآن دی آواز پہ جائے متا میرے کناں دے اندر سونے محمد دی تبلیغ دی آواز پہ جائے بیت اللہ دا طواف کردا ہے کناں وچ روئی رکھ کے بیت اللہ دا طواف کردا ہے کناں وچ انگلیاں رکھ کے اج آ گیا سونے دا مرید بن کے اج آ گیا میرے محبوب دا غلام بن کے آقا دے جوڑیاں دی غلامی اختیار کر کے سونے پیغمبر دے سامنے بیٹھا ہے آندا سونیا مینوں موٹا موٹا دین دسو چار مسئلے مینوں یاد کروا دیو میں اپنے قبیلہ دوست دے اندر جا کے دعوت و تبلیغ دا کم کرنا چاہنا میں اپنی برادری نو جا کے اسلام دی دعوت دینا چاہنا میرے پیغمبر نے مسئلے یاد کروا دیتے موٹیاں موٹیاں دین دے بارے گلاں دس دتیاں حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالیٰ عنہ میرے سونے نبی کو دین سکھ کے جا رہے ہیں سبحان اللہ دائی اسلام بن کے جا رہے ہیں مبلغی اسلام بن کے جا رہے ہیں خطیب اسلام بن کے جا رہے ہیں واہ سبحان اللہ اج لوکاں نو قرآن سنان والے بن کے جا رہے ہیں جدوں اپنی برادری دے اندر جا کے اسلام دی دعوت رکھ دینے کلمے دی دعوت ایمان دی دعوت پیش کر دینے ایک گل یاد رکھیا جے تسی میرے نال بہتے سیانے تے سمجھدار بندے بیٹھے جے یقین جانو اپنی برادری دی اندر اور اپنے رشتہ داراں دے اندر اپنے شریکے دے اندر دین دی تبلیغ کرنی بڑی اوکھی جے اوے اپنے نو سمجھانا بڑا اوکھا ہے کہ نہیں رہ دو وڈا مولڑ رہ دو وڈا مسئلے کرنا والا جاننے اسی تینوں انج گلاں ہوندیاں کہ نہیں ہوندیاں ہائے ہائے اپنے دے اندر تبلیغ کرنی بڑی اوکھی جے
حضرت طفیل اپنے شریکے اندر اپنی برادری تے اپنی قوم تے قبیلے دے اندر جا کے اسلام پیش کیتا، کلمے دی دعوت پیش کیتی ہے۔ دوش والیاں نے منیا کوئی نہیں، چٹا انکار کر دیتا ہے، اگوں نافرمانی کر دے، بلکہ حضرت طفیل دی حوصلہ شکنی کر دے، مار دے، بدتمیزیاں کرتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن حضرت طفیل بن عمر دوشی رضی اللہ تعالیٰ عنہ دل برداشتہ ہو جاندے نے، ٹوٹیا جا دل لے کے میرے پاک محبوب دی خدمت عالیہ دی اندر حاضر ہو جاندے نے، چہرے تے افسردگی چھائی ہوئی ہے، پریشان حال نے۔ اللہ دے پیغمبر دی مجلس دی اندر پہنچے، میرے محبوب نے ویکھ لیا ہے حضرت طفیل دا رنگ اڈیا اڈیا پریشان پریشان نظر آ رہا ہے۔ پیارے نبی نے سوال فرمایا، آقا فرماندے نے طفیل کیوں پریشان نظر آ رہا ہے؟ تیریاں تے رنگتاں ہی بدلیاں ہوئیاں نے۔ حضرت طفیل انتہائی افسردگی دے نال فرماندے نے، بڑی ہی پریشانی دے اظہار کر دے، کہندے سونیا حضرت طفیل دی زبان دے الفاظ ان دوسا قد اسد و ابت فادع اللہ علیہا۔ اللہ دے پیغمبر جی میری برادری والے یعنی دوست والیاں نے مسیحیت نافرمانی کر دیتی ہے۔ اللہ اکبر، انہوں نے ایمان قبول کرن تو انکار کر دیتا ہے، تواڈے بارے بھی گلاں کردے نے، رب دی توحید نو انہاں منیا کوئی نہیں، انہاں تے میرے نال بھی بڑیاں بڑیاں بدتمیزیاں کیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت طفیل دیاں اکھاں بھریاں جاندیاں نے، آنسو ٹپک آوندے نے، آپ فرماؤندے نے فادع اللہ علیہا۔ ایسی پرزور شکایت کردے نے، شکوے کردے تے روندے نے، اللہ دے محبوب جی دوش والیاں واسطے بددعاواں کر دیو، اللہ دوش والیاں دا بیڑا گرک کر دے، دوش والیاں دا کھانا خراب کر دے، دوش والیاں دا ستیہ ناس ہو جائے، جنہ توحید نو نہیں منیا، تہاڈی رسالت نو نہیں منیا، جنہ کلمہ نہیں پڑھیا۔ حضرت طفیل شکایتاں پھیلاں دے نے، سونیا تسی انہاں واسطے بد دعا کر دے وہ۔ اللہ اکبر کبیرہ۔ سونے پیارے نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت طفیل دے شکوے سنے، حضرت طفیل دیاں شکایتاں سنیاں، حضرت طفیل دا رونا ویکھیا، حضرت طفیل دیاں پریشانیاں، دکھی داستان سنیے۔ میرے پیارے نبی نے اپنے پورے پورے ہاتھ چکے نے، نبوت والے ہاتھ چکے نے، پیارے پیارے ہاتھ چکے نے، اے برکتاں تے رحمتاں والے ہاتھ چکے نے۔ اللہ دے پیغمبر نے اج کر کے جدوں ہاتھ چکے نے فَظَنَّ النَّاسُ، حدیث پاک دے الفاظ نے، جننے بھی ویکھن تے سنن والے بندے نے سارے بندے پریشان ہو جاندے نے، سارے ویکھن والیاں دا ایو ہی خیال تے گمان ہے، لو جی ہاتھ اٹھ گئے نے، بددعاواں ہو جانیاں نے، انہیں دوست والیاں دا ستیہ ناس ہو جائے گا۔ اللہ دے پیغمبر نے ہاتھ چکے نے، پر کون جاندا ہے اے ہاتھ چکن والا کون ہے؟ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ پر کون جاندا ہے جنوں شکایتاں لگدیاں پیاں نے اے کون ہے؟ اللہ فرماوندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ نبی تے ساری اخلاق والے، نبی تے ساری سونیاں سیرتاں والے، نبی تے ساری پاکیزہ اخلاق والے، پر صدقے جاواں قربان جاواں اوے ہیں تے سارے نبی سونے اخلاق تے سونے کردار والے، پر میرے نبی نو اللہ فرماوندے نے اے اعلی اخلاق والے، اے خلق عظیم دے مالک نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے رحمت للعالمین نے۔ اے شکایتاں کنوں پیاں لگدیاں نے؟ حریص علیکم حریص علیکم بالمؤمنین
دین آپ سرکار نے ہاتھ چکے نے ویکھن والیاں دا خیال ہو رہے ویکھن والیاں دا گمان ہو رہے بد دعاواں ہون لگیاں نے پر میرے پیارے نبی اسلام نے کڈے حوصلے دے نال گلاں سنیاں تے برداشت کیتیاں آقا فرماندے نے توفیل دوست والیاں واسطے بد دعاواں چوں کرنیاں نے میں اللہ دا نبی انہاں واسطے ہدایت دی دعا کر دینا تکبیر تکبیر حق علی عزیز آمین مصطفیٰ آمین مصطفیٰ آمین مصطفیٰ آمین مصطفیٰ آمین مصطفیٰ محمد اقبال قصوری صاحب بڑے بڑے پڑھے لکھے بندے بیٹھے ہو دیانتداری نال دسو دنیا دے کسے لیڈر اندر یہو جہا حوصلہ ہے توبہ چ کرو کہ دنیا دار دی گل کی کرنی کسی مولوی دا حوصلہ مینوں بہا دیو بھی فلانا مولوی دے بڑے حوصلے آ ایتھے تے دنیا توبہ توبہ کر دی ادھر کی ہے میں تانوں مثال دیواں تواڈے جسم دے رونگٹے کھڑے ہو جان تواڈے دل ہل جان کہ یار ساڈے نبی نو رب نے ایڈا جگرا دیتا ہے ایڈا جگرا ایڈا مضبوط حوصلہ ہائے ہائے کائنات دا عظیم لیڈر ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ایڈے جامع تے عظیم الفاظ ایویں نہیں لب گئے سونے نبی دے کارکنان نے آ کے شکایت لاتی گل سن لو دھیان نال صحیح حدیث ہے نبی پاک دے جماعتیاں نے اپنے امام نو آ کے اپنے خطیب صاحب نو آ کے شکایت لا دیتی او جوانو ہاں کوئی نمبردار ہے کوئی چودھری کوئی ڈیرے دار ہے کوئی سردار ہے وہ بھی اس گل تے تھوڑا جا غور کرے سونے نبی دے ساتھیاں نے آ کے شکایت لا دیتی اللہ دے پیغمبر جی اگے تے جو کچھ ہویا سو ہویا اسی بھی سنیا تسی بھی سنیا قابل برداشت سی اج تے کافراں نے انتہا کر دیتی ہے طوفان نے بدتمیزی برپا کر دیتا ہے اج تے ظالماں نے تانوں گالی دینی شروع کر دیتی ہے کی آندے پے نے اے جی تہاڈا سونا نام ہے محمد تڑپ کے آکھو صلی اللہ لیکن او کافر مشرک بے ایمان مذمم آکھی جاندے نے استغفر اللہ محمد دا معنی سارا جان جن دی تعریف کرے تے مذمم دا معنی سارا جان جن دی بے عزتی کرے سوکھا جا ترجمہ وہ تانوں محمد کہن دی بجائے ظالم مذمم آکھی جاندے نے انہاں بدبختاں نے تہاڈا پکیزہ نام ہی بگاڑ دیتا ہے ہاں کوئی مولوی نو آ کے دسے تا صحیح فلانا بندہ تانوں باہر گالاں پہ کڈدا ہے جی نمبردار نو کوئی آ کے دسے تا صحیح کوئی ایم پی ایم این اے نو آ کے دسے تے صحیح پنڈ دا فلانا بندہ تہاڈے بارے آ گلاں کردا ہے اور نہنا انہیں پوٹیاں کر دیو میں سنبھال لاں گا اپنے ہاتھ پیندے نے اب بول دے نہیں یہ ہوئی گلاں نے نا پر صدقے جاواں قربان جاواں ایڈا جگرا میرے نبی دا اینا حوصلہ میرے نبی دا تے سونے دے کارکناں نے آ کے شکایت لائی ہے اور نبی پاک دی یوتھ فورس نے شکایت لائی ہے سبحان اللہ امیر جماعت کیسا ہے قوم دا لیڈر کیسا ہے قوم دا قائد کیسا ہے عظیم سیرت میرے پیغمبر دی اعلی اخلاق میرے محبوب دا پاکیزہ زندگی میرے نبی دی وہ ایڈی بڑی کافراں دی گل تے شکایت سن کے میرے نبی نے گل آسکی گوا چھڈی جی پتہ کی جواب دیتا ہے اے نہیں آکھیا ڈانگا پھڑو سوٹے پھڑو بندوقاں کڈو مینوں آ کے شکایتاں پہ لا دے جو تے 4 لمے کر دینے سی ہیں پر نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا میرے ساتھیوں اے میرے جماعتیوں او میرے جوانوں میرے شہبازوں میرے شہینوں ایویں پریشان ہوئی جاندے ہو ایویں جذبات چائی جاندے ہو ہیں
ایویں تمہیں گسا چڑھی جاتا کوئی انہوں کا کوئی وڈ وڈیرا ہوئے گا مزمم، انہوں کا کوئی اپنا ہی مزمم ہوئے گا. میرا نام مزمم تے ہے ہی نہیں، میرا تے سونا نا ہی محمد ہے. کڈی وڈی گل کا تے جواب کڈا سونا دیتا ہے. کوئی تھوڑی جی برداشت پیدا کرو، کوئی حوصلہ پیدا کرو. دنیا دا سارا گند تمہیں برداشت ہے جی. گھر دی اندر بےغیرتی، فحاشی، بے پردگی، موسیقی، میوزک، کنجر خانہ برداشت ہے، لیکن اس نوجوان کو ابے دی گل برداشت نہیں ہوتی. گھر دے اندر جو مرضی بغیرتی دے کام ہوئی جان سارے برداشت نے. دن رات گانا وا چلتا ہے، میوزک چلتا ہے، ڈرامے، فلماں، ہاں جی یہ ساری بے حیائی برداشت ہے. بیٹی کو ماں دی گل ہی نہیں برداشت ہوندی تے پیو کو پتر دی گل برداشت نہیں ہوندی. عدالتاں جا کے ویکھو، پیو نے پتر دے خلاف مقدمہ کیتا ہے تے پتر نے پیو دے خلاف کیتا ہے، چاچے نے بھانجیاں دے خلاف، مامیاں نے بھانجیاں دے خلاف، چاچا نے بھتیجیاں دے خلاف تے بھتیجیاں نے چاچا دے خلاف. دنیا مرن جیون چھڈی بیٹھی. عدالتاں دے دھکے کادے واسطے نے؟ آؤ سنو، پیار تے محبت دا پیغام ہے. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو ویکھیا، کہن لگے جی بد دعا کر دیو. فرمایا طفیل بد دعاواں جو کرنیاں نے انہاں دا کھانا خراب کانوں کرنا ہے. میں اللہ دا نبی انہاں واسطے ہدایت دی دعا کر دینا. الفاظ سونے دی پاک زبان دے. فرمایا اللہ. ان لوکی انج کر کے کان کھڑے نے دیکھن ڈے نے کی دعا ہون رہی ہے، کی بد دعا ہون لگی ہے، پر سونے نبی نے اپنے ہونٹاں نو حرکت دیتی. فرمایا اللہم اہدی دوسن واتی بہم. اللہ دوش قبیلے والیاں نو ہدایت دا خزانہ نصیب کر دے. اللہ دوش والیاں نو صراط مستقیم نصیب کر دے. اللہ دوش والیاں نو ہدایت دی دولت نال مالا مال کر دے. حضرت طفیل دی کنڈ تے تھاپی لا دیتی ہے. فرمایا طفیل ہن جا کے دعوت و تبلیغ دا کم کرو، دوبارہ جا کے لوکاں نو ایمان دی دعوت دے وہ. حضرت طفیل دا دل تے کوئی نہیں کردا، پر سونے نبی دا حکم مان کے ٹر پیندے نے، سونے نبی دی اطاعت پاروں ٹر پیندے نے. جدوں دوش قبیلے دے اندر پہنچدے نے، ہن دوبارہ جا کے ایمان دے کلمے دی اسلام دی دعوت پیش کیتی. ایک بندہ مسلمان ہو گیا، دوجا بندہ مسلمان ہو گیا، تیسرا بندہ مسلمان ہو گیا. ہن چوک در چوک لوگ تیرا اسلام دی اندر داخل ہو رہے نے، تڑا تڑ لوگ مسلمان ہو رہے نے. سبحان اللہ. تھوڑی ہی مدتوں بعد، تھوڑے ہی عرصے تو بعد حضرت طفیل رضی اللہ تعالیٰ نو خوشی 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 میرے پاک محبوب دی خدمت پاک دے اندر حاضر ہو رہے نے. خوشی دے نال حضرت طفیل دا چہرہ ٹمٹما رہا ہے، خوشی دے نال چہرہ چمکدا پیا ہے. دوروں ویکھیا میرے محبوب نے او طفیل ٹریا آندا ہے. سونے نبی نے سلام دا جواب دیتا ہے. آقا فرماندے نے طفیل کم بنیا کہ نہیں؟ اچھی آکھو یار. طفیل کم بنیا کہ نہیں، گل بنی کہ نہیں؟ حضرت طفیل خوشی دے نال جھوم کے کہندے نے سونیا سارا قبیلہ ہی مسلمان ہو گیا. حریص علیکم بالمؤمنین. بڑے لوگ ویکھے گفتگو کر دے جی فلانا بندہ بڑا نائس ہے، گڈ مین ہے، بہت اچھا ہے، کیا بات ہے، گل کردا منہ جو پھل کردے نے. بڑے لوگ ویکھے گفتگو کر دے، پر میرے محبوب جی کسے دی گفتگو کوئی نہ. لکھاں منا جے ادھر گلاب ہون، میرے محبوب دے پسینے جئی خوشبو کوئی نہ. تے بڑے عزتاں والے اوے آئے نہیں جہان اندر، اوے بندے عزت
دی خاطر مر جاندے نے سولی چڑھ جاندے نے میری توہین ہو گئی میری گستاخی ہو گئی میری بے حرمتی ہو گئی ہائے ہائے میری اتکی عزت ہو گئی اور رہ تو بڑا عزتاں والا بڑے عزتاں والے ہوئے آئے نہیں جہان اندر پر میرے آقا جئی کسے دی آبرو کوئی نہ لکھاں وادیاں نے عالی شان جہان اندر پر میرے سونے دے دیس جئی جو کوئی نہ اللہ سبحانہ وتعالی فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ اللہ فرماندے نے لوگو اے میرے محبوب جی اے اللہ دی رحمت ہے اللہ دا فضل ہے تہاڈا دل نرم اساں کر چھڈیا تہاڈی طبیعت دے اندر نرمی ہی نرمی تہاڈے دل دی اندر محبتاں ہی محبتاں نے تہاڈی طبیعت اندر غصہ کوئی نہیں تہاڈی زبان دے اندر سختی تے ترشی کوئی نہیں اے میرے پیغمبر اے اللہ دا فضل ہے اللہ دی رحمت ہے اللہ پاک نے تہاڈو رحیمیاں تے کریمیاں عطا کر چھڈیاں نے اگلے الفاظ سننا فرمایا والو کنت فظا غلیظ القلب اے میرے پیغمبر اگر تہاڈی دعوت اندر سختی ہوندی اگر تہاڈی طبیعت دے اندر غصہ ہی غصہ ہوندا اگر تہاڈی طبیعت جذباتی جلالی ہوندی اے میرے پیغمبر اگر تہاڈے دل دے اندر سختی زبان اندر ترشی ہوندی لن فزو من حولی سونیا کسے بندے نے تہاڈے نیڑے نہیں سی لگنا اور رب نبی نو کہہ رہے نے نبی نو اور نبی نالوں میٹھا انداز کیندا ہو سکدا ہے اور نبی نالوں پیارا طریقہ کیندا ہو سکدا ہے اللہ فرماندے نے سونیا پھر بھی اگر تہاڈی زبان اندر ترشی ہوندی تہاڈے دل وچ سختی ہوندی تہاڈی طبیعت وچ غصہ ہوندا اے قرآن دے الفاظ نے سونیا چوتھا سپارہ ہی رب فرماندے نے کسے کافر نے تہاڈے نیڑے نہیں سی لگنا کسے نے تہاڈی گل نہیں سی سننی ہاں گل تے غور کریے تے بات سمجھ آئے گی سلمان فارسی کتھوں آیا ہے سہیب رومی کیویں آیا ہے زماد ازدی کیویں آیا ہے طفیل دوسی کیویں آیا ہے ہائے ہائے کب میں قربان جاواں اے بلال حبشی کیویں آیا ہے بلال حبشی کیویں آیا ہے یہ دوروں دوروں چل کے جی سینکڑیاں میلاں دا سفر کر کے محبوب دے جوڑیاں دی غلامی اختیار کیتی تے کیویں اللہ والے دی زبانوں گل سمجھ آئے گی فرماؤندے نے اے مٹھی جئی بولی جندے ہائے کان وچ پے گئی اے مٹھی جئی بولی جندے ہائے کان وچ پے گئی سالاں دا پینڈا کر دناں وچ تے گئی اے سالاں دا پینڈا کر دناں وچ تے گئی پیار تے محبت دی بال ایدے تے غور کرو دوستو اے مٹھی جئی بولی جندے کان وچ پے گئی باز شکاری وانگوں دلاں نو لے گئی سالاں دا پینڈا کر دناں وچ تے گئی راتوں رات کر کے آ گئے شہر اسمان دی چوک مدینے والے احمد سلطان دی چوک مدینے والے ایک اور اللہ دے بندے نے اپنی قلم نو حرکت دیتی ہے وہ سونے دیاں سونیاں سیرتاں میرے محبوب دے اخلاق دے بارے لکھدا ہے اوے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر گل سچی تے میٹھی سانو اج تک اسی گل دی سمجھ نہیں آئی گل سچی تے میٹھی بندے آندے نے مولوی جی میں سچا میں حق تے ہاں میں صحیح ہاں
سچا ہون دا مطلب بھی بندہ لوکاں دے گل پیندا پھرے، یہ مطلب ہے میں سچا جو ہاں تے میں ایویں بلارا کیتی یا رولا پائی تے پنڈ سر تے چکیا ہوئے، میں حق تے ہاں میں لوکاں دے گل پیندا پھراں، یہ مانا کر دیو ساڈے نبی حق تے سن، بولو ساڈے نبی آپ دی دعوت سچی ہے سی کہ نہیں، لیکن آپ نے کوئی ایسا انداز اختیار نہیں کیتا جس دے نال رولا فتنہ لڑائیاں جھگڑے پیندے ہون، گل سچی تے میٹھی، دوسرے نو منانا بھی ہے تے انداز سونا ہوئے، دوسرے نو منانا بھی ہے تے طریقہ اچھا ہوئے، زبان اچھی ہوئے، الفاظ اچھے ہونے، گالا کٹ کے رولا پا کے تے بو بو کر کے واہ واہ کر کے کوئی بندہ ماندا، اے رب نے نبی نو کہہ چھڈی گل سچی تے میٹھی زبان سی تائیوں سارے جگ تے چا گیا۔ آؤ پیار تے محبت دیاں باتاں میں اختتام دی طرف لے کے جانا، ویسے تے میرے سامنے صحیح احادیث دے وچوں کئی ایک واقعات موجود نے، میں ایک کوئی گل سناواں تے سلام کرنا وا۔ آؤ پیار تے محبت دے نال صحیح البخاری اور صحیح مسلم دی اندر سچا واقعہ موجود ہے۔ ایک یہودی دا بیٹا میرے پیغمبر دی صحبت دی اندر، آقا دی مجلس دی اندر، میرے پاک پیغمبر دی سوسائٹی دی اندر آ گیا ہے، کافر دا بیٹا ہے یہودی دا بیٹا ہے، لیکن میرے سونے پیغمبر دی خدمت وچ آ کے بیندا ہے، سونے نبی دی صحبت اختیار کر گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، چنگیاں دے لڑ لگیاں چوڑی پیندے پھل تے گندیاں دے لڑ لگیاں اگلے بھی جاندے ڈول۔ پھر میرے پیغمبر نے ایک مثال بیان کیتی ہے کہ چنگے بندے دی صحبت ایویں جویں دکان اتاراں، اوے چنگے بندے دی صحبت ایویں جویں دکان اتاراں، مل پاویں لئیے یا نہ لئیے اُلے آمن ہزاراں، تے گندے بندے دی صحبت ایویں جویں دکان لوہاراں، کپڑے پاویں کنج کنج بئیے چنگا پہن ہزاراں۔ کوئی میرا لوہار بھرا بیٹھا ہوئے تو ناراض نہیں ہوتا، ہاں بندے ایک دوجے نہیں ویکھن لگ پیندے نے بھی ادھر مستری صاحب بیٹھے نے، اور نہیں بھائی ناراض نہیں ہونا، غصہ نہیں کرنا۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا بری صحبت دی مثال ایویں ہے جویں بندہ لوہار دی پٹھی تے جا کے بہندا ہے جتھے ٹوکے تائے جاندے نے، داتریاں دے دندے کڈھائے جاندے نے، جتھے جناب سارا دن ٹھک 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 ہوندی ہے، اتھوں یا تے دھواں چڑھے گا نک نو، غلط کہہ رہے ہیں بول دے، یہ نبی پاک دی حدیث ہے، نبی پاک نے مثال دیتی ہے، فرمایا یا تے دماغ نو سمیل چڑھے گی، گندا دھواں آئے گا، تے یا پھر جنہ مرضی تسی اپنے آپ کو سنبھالو کسی پاسوں چنگیاڑی اڑ کے پہ جائے گی۔ فرمایا چنگی صحبت دی مثال ایویں ہے جویں خوشبو ویچن والے کول بئیے، خوشبو ویچن والے کول بئیے تے مل بھاویں نہ لئیے خوشبو ضرور آوے دی، اب بول دے نہیں، چنگے بندے کولے بئیے اون دی گل بھاویں نہ منیے لیکن اون دی گل دل نو ضرور لگے دی، کیوں جی؟ اے ہے یہودی دا بیٹا ہے لیکن آ گیا چنگے لوکاں وچ، نبی پاک دے ساتھیاں وچ، صحابہ وچ آ کے بہندا ہے، نبی پاک دیاں گلاں سندا ہے، ہدایت دیاں گلاں سندا ہے، قرآن دیاں گلاں سندا ہے، عقیدے تے سنت دیاں گلاں سندا ہے۔ ایک دن پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے ساتھیو، وہ جڑا بچہ ساڈے کولے آ کے بہندا سی، ساڈیاں گلاں سندا سی، ساڈیاں محبتاں ویندا سی، وہ نظر نہیں آندا، ہن کتھے چلا گیا ہے؟ انہیں کوئی صحبت یا مجلس بدلتے نہیں لئی، انہیں کسی ہور نال دے دوستی نہیں لا لی۔ صحابہ نے پتہ کیتا، کہن لگے ہاں اللہ دے پیغمبر جی اس بچے دی غیر حاضری دی وجہ اے وے او تا نہیں ہن ساڈے کولے آندا، او تے بڑا بیمار ہے۔
انہوں تے سخت بخار ہے، وہ بچہ بیمار گھر پیا ہے، تاں ساڈے کول نہیں آندا۔ ہن گلاں ذرا دھیان نال سن لو تے کچھ سبق بھی حاصل کر لو۔ شیخ عثمان فیصل صاحب نے بڑیاں سونیاں گلاں قیمتی باتاں تانوں دسیاں تے سارے جلسے وچوں تسی ایک گل تے کم از کم یاد کر کے جاؤ نا یار۔ زندگیاں گزر گئیاں جمعے پڑھ پڑھ کے جلسے سن کے تقریراں سن کے تے جے اسی ایک رات ایک جلسے وچوں ایک ایک مسئلہ بھی یاد کریے تے ساڈے کولے تے علم دا خزانہ جمع ہو جانا سی۔ لیکن سیاپا بھی ایس کنوں سنی جانے ایس کنوں کڈی جانے، جتی پان تو پہلو ہی ہر شے بھول جانے۔ کھورے کی مولوی صاحب نے کیتا ہے کیوں بھی کچھ سیکھن واسطے بیٹھے ہو کہ چولاں دے انتظار چ بیٹھے ہاں۔ میں قاری صدیق صاحب نو آکھے دیگاں ٹائم نال مسیح تے بچاؤ تاکہ یہ دیگاں نو ویکھ کے چار بیٹھے رہن ہاں۔ دیگاں آئیاں پیاں نے، آؤ پیار تے محبت دیاں گلاں سن لو۔ گلاں کرنیاں بڑیاں سوکھیاں دے پر یہو جہے حوصلے کتھوں لائیے، یہو جہاں محبتاں کتھوں لبھیے؟ ہاں جی اسی جانے اتنے تو مولوی جی توبہ ہی پڑھی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی مجلس برخاست کی، اپنی مجلس ختم کی، پھر اپنے گھر نہیں ہو گئے، اس بیمار یہودی دے بیٹے دی تیمارداری واسطے او دا پتہ لین واسطے سیدھے یہودیاں دے گھر گئے۔ اتنے کسی نوجوان نو پوچھئے نا پاجی تواڈے ابو جی بیمار رہندے سن اج کل انہاں دا کی حال ہے؟ بھڑا جموں کر کے انہاں نے مولوی جی مینوں 6 مہینے ہو گئے نے ماپیاں نال مرن جی نہیں چھڈیا تے نماز پڑھن واسطے کی لینا ہے؟ یہ تے کی کرنا ہے مسیتے؟ اور نمازاں کادیاں پڑھدے ہو، تسبیحاں کادیاں پھیردے ہو، اور بابا جی تہیداں کانوں پڑھدے ہو؟ یہ اجاں دی عمرے کادے واسطے کیتے نے؟ اطلاوتاں سکھاوتاں کادے واسطے نے؟ میں رب دی قسم کھا کے کہنا وا جیدے دل دے اندر رشتے داراں دا پیار نہیں، جیدے دل دے اندر صلہ رحمی دا جذبہ نہیں، بھیڑاں بھراواں نو جوڑن دا جذبہ نہیں، جنیاں مرضی اجاں تے عمرے تے سکھاوتاں کیتی جائے ایک کوڈی بھی مول نہیں جے پینا۔ میں تانوں سچی تے کھری گل دسدا پیا، تو وسیعتاں کر کے مرنا ہے، میں مر جا تینوں گھری نہیں بڑھن دینا، میری منجی نو ہاتھ نہ لائے۔ ہائے ہائے مسلمان دی زبان جو یہو جہے لفظ پھبدے نے، یہو جہاں گلاں سجدیاں نے، دھیاں پتراں نو وسیعتاں کر کے مردے پیا نمبردار چودھری۔ ادھر ویکھ لے، ہے یہودی دا بیٹا ہے تے ساری کائنات دا سردار تے وڈا نمبردار تے ساری دنیا دا وڈا چودھری، اپنی حتک محسوس نہیں کیتی، بےزتی محسوس نہیں کیتی، ہیں جی اپنی انسلٹ نہیں سمجھی کہ میری حیثیت کی ہے، میری پرسنالٹی کی ہے، میرا مقام کی ہے تے میں کوئی یہودیاں دے منڈے دا پتہ لین پہ جانا، یہو جی گل سوچی؟ بلکہ یہی گل وچ سوچی میں رب دا نبی ہاں، جی میں ہی نہیں اینوں پوچھنا تے کنے پوچھنا ہے؟ تو اپنی آکڑ وچ ہی مریا پھرنا ہے، اپنی آکڑ جی مریا پھرنا ہے۔ ہائے ہائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہی مسلم دی حدیث ہے، جیڑا بندہ سویر دی نماز پڑھ کے کی کر کے پہلو نماز سویر دی نماز پڑھ کے تے جناب صبح سویرے کسے بیمار نو پوچھن واسطے جاندا ہے، صبح سویرے کسے بیمار نو پوچھن واسطے جاندا ہے، فرمایا لو جی سارا دن دیہڑی کرے، مزدوری کرے، سبزی ویچے، ہاں جی کپڑا ویچے، کاروبار کرے، جو مرضی کرے، زمیندارا کرے، سارا دن مجھاں نو پٹھے پاندا رہے، فرمایا انہیں سویرے سویرے اے عمل کیتا ہے، ایک بیمار نو گوانڈی نو محلے دار نو پنڈ دی چوتھی نکر تے جا کے کسے غریب دا پتہ لیا سو، سارا دن اے دے واسطے 70,000 نوری فرشتے رحمت تے برکت دیاں دعاواں کیتی جاندے۔ کسے مولوی کو دعا قربانی ہوگی تو بڑی اوکھی جی، تو فرشتے تو 70,000 فرشتے دعاواں کرتے، 70,000 تے سارا دن ہی کیتی جاندی۔ مولوی دی جڈی چنگی مرضی روٹی پکا لو،
پیر نو جنہ مرضی قیمتی سوٹ دے دیو، خدمت کرو، 5000 روپے دا نوٹ وہ مٹھ چلا دیو، جن مرضی وہ گوڈے گٹے دباؤ، منتا ترلے پاؤ، بابا جی دعا کرو، مولوی جی دعا کرو، وہ زیادہ تڑے گا تو ادھا گھنٹہ دعا منگ دے بول دے بہت انہوں پیار ہوگا تو گھنٹہ دعا کر لے گا، پر ادھر ویکھ لے مستجاب الدعوات اللہ دے بزرگ تے نوری فرشتے جڑے دعائی او دے واسطے کردے نے، جدے واسطے رب دی طرفوں اجازت ہوندی ہے، لا یشفعون الا لمن ارتضی، فرشتے دعا دی صورت اندر اس بندے دی سفارش کردے نے جن دے تے رب راضی ہوندا ہے۔ فرمایا 1 2 4 نہیں، پاویں 12 گھنٹیاں دا دینے، 15 گھنٹیاں دا دینے، سویر تو لے کے شاماں تک 70,000 فرشتے او دے واسطے رحمت دیاں دعاواں کیتی جاندے نے۔ کوئی ہے تو جو بندہ نیکی کھٹن واسطے تیار؟ یا اللہ سب نو توفیق دے دے۔ پھر فرمایا شام ویلے، شام دی نماز پڑھی، روٹی شوٹی کھادی، پتہ لگیا او فلانا پنڈ دا جڑا بندہ سی او بیمار ہے، تو نمازی گیا، دا پتہ کیتا، خبر پوچھی تے اون دا حال چال پوچھے، دوائی جوگے ٹیکے جوگے پیسے نے، رب تینوں توفیق دے 200-400 روپیہ دی خدمت کر دے، اللہ دی قسم تواڈے حوصلے نال بیمار اٹھ کے بیٹھ جائے۔ میں دیہڑی دار بندہ، میں مزدوری کرنے والا، میں تیلیاں دا، کمیاراں دا، موچیاں دا، نائیاں دا منڈا ہیں، میرے گھر وچ نمبردار میرا پتہ لین آیا ہے، میرے گھر وچ پنڈ دا ناظم میرا پتہ لین واسطے آیا ہے، میری مسجد دے 4 نمازی مینوں پوچھن واسطے آ گئے نے، انہوں ڈاکٹر کولے جان دی لوڑ نہیں پینی، حوصلے نال ہی ٹھیک ہو جائے گا۔ میں گل غلط نہیں کہہ رہا جی، کیوں جی؟ یا اللہ سب نو توفیق دے دے۔ ہن ساڈے نبی تو وڈا کون عزت والا ہو سکتا ہے؟ تو عزت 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 ویکھی جانا، میری پگ وڈی ہے، میری زمین بہتی ہے، میری گڈیاں نے، ہیں وہ فلانا مڑو نائیاں دا منڈا چھڈ پر کی انہاں پوچھنا ہے۔ ادھر ویکھ لے، اے یہودیاں دا منڈا ہی کافراں دا منڈا ہے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم سے دے گئے، دروازے تے دستک دیتی، اجازت ملی، سرکار اندر تشریف لے گئے، اے بچہ 4 پائی تے لیٹے تے موت و حیات دی کشمکش دے اندر ہے، بچہ بڑا بیمار تے سخت بخار ہے، جویں اسی کسے تنگ مریض نو ویکھ کے کہہ دینے ہاں مولوی جی اے دے بچن والی کہانی بڑی اوکھی ہے، اے دے بچن والا کم بڑا اوکھا ہے، اے تے آخری ساواں تے پیا ہے۔ اللہ دے پیغمبر نے بچے نو دیکھیا، چیک کیتا، نبی پاک علیہ الصلوۃ والسلام سمجھ جاندے نے اے دے بچن دی کہانی بڑی مشکل ہے، انج لگدا بچہ تے موت و حیات دی کشمکش دے اندر ہے، بچے دی زندگی وفا کردی نظر نہیں آ رہی۔ میری سرکار نے بچے دے سینے دے ہاتھ رکھیا ہے، آقا فرماوندے نے یا غلام اسلم، پتر کلمہ پڑھ لے تے مسلمان بن جا۔ واہ واہ، انہوں بھی تے رنگ چڑھیا ہویا سی، محبوب دی صحبت دی اندر رہ کے۔ ایک گل اور سن لو، پاویں جڈا بھی چنگا بندہ ہووے، اگر او دے منڈے دا دوستانہ غلط قسم دیاں لوگاں دے نال ہے، میں اتھوں تک گل کرن لگا واں، پاویں نبی دی اولاد، نبی دی اولاد، نبی دا پتر ہے، اگر اے دی دوستی گندیاں لوکاں دے نال ہے، پاویں نبی دا پتر ہے، اگر اے دا یارانہ گندے لوکاں دے نال ہے، اے دا اخلاق بگڑ جائے گا، اے دا کردار بگڑ جائے گا، اے دی زبان بگڑ جائے گی۔ اللہ اکبر کبیرہ، اگر مشرک قسم دے لوکاں دے نال اے دا دوستانہ تے یارانہ ہے، لازمی بات اے دے عقیدے اندر بھی لچک تے کمزوری آ جائے گی۔ پاویں نبی دا پتر ہے، جے کافراں نال رہندا ہے، اوہو جیاں گلاں سندا رہندا ہے تے اوہو جیاں گلاں کردا ہے۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام، پانی دا عذاب آ گیا ہے، طوفان نے نوح دی صورت اندر قوم تے پانی دا سیلاب آ گیا، عذاب آ گیا ہے، اللہ دے پیغمبر دا بیٹا سامنے کھڑا ہے، رب دے نبی فرماندے نے یا بنی ارکب معنا، پترا آجا میری کشتی دے اندر سوار ہو جا، تے پتر دی دوستی مشرک قسم دے لوکاں نال ہے، کافراں دے نال ہے، انہاں وچ بیندا کھلوندا تے اوہو جیاں گلاں کردا ہے، آندا ابو جی مینوں تواڈے بیڑے دی لوڑ کوئی نہیں، ویکھ
لو نبی نو نبی دا پتر جواب دیندا ہے میں تہاڈی کشتی وچ نہیں آواں گا میں پہاڑ دی چوٹی تے چڑھ کے جان بچا لواں گا اللہ فرماوندے نے وحال بینہم الموج فکان من المغرقین اے نبی دا پتر ہے کافراں دے مشرکاں وچ رہندا پیندا کھلوندا گلاں اوہ جیاں سندا رہندا تے مشرکاں ورگا جواب دیتا سو فرمایا پانی دا ریلا آیا پانی دی موج آئی اللہ اکبر پیغمبر دے ویندیاں ویندیاں انج کر کے پانی دا چھلا آیا تے تکا لگیا تے نبی دیاں اکھاں دے سامنے نبی دا لگتے جگر تے نور نظر غرق ہو جاندا ہے ڈوب جاندا ہے مر جاندا ہے اللہ اکبر کبیرہ ماپے ماپی ہوندے نے سونیا باپ نبی کلیجے نو رگ پہ گیا عرشاں والے ربا دا میرا پتر میری اکھاں دے سامنے غرق ہو گیا ہے آسمان تو آواز آئی اے میرے پیارے نبی انہو لیس من اہلی کا انہیں تیری منی نہیں میں انہوں کیویں آکھاں ہے تیرا فرما بردار ہے انہیں تیری گل چونی منی جنہ دے نال رہندا سی انہاں دے نال یہ دا بیڑا غرق ہو گیا سکی دے نال گلی بھی لگی جائے گی آؤ سن لو پیار تے محبت دیاں باتاں میرے بزرگ تشریف فرماؤ نوجوانو خیال کرو ماپیاں دی عزت دا خیال کرو باپ دی پاک دا خیال کریا کر ماں دے عزت والے دوپٹے دا خیال کریا کر میرے بزرگ بھی خیال کرن ساڈے منڈے دی بیٹھک اندر آ کے چور تے ڈاکو تے شرابی تے زانی تے آ کے نہیں پیندے میرے منڈے دی دوستی کہو جا منڈیاں دے نال ہے میرے بیٹے دا یارانہ کہو جا لوکاں دے نال ہے اے چوریاں کرن والے کبوتر باز تے نہیں میلیاں ٹھیلیاں تے جان والے ہیں جی گندیاں مجلساں وچ جان والے او تاش کھیلن والے جوا کھیڈن والے شراب پین والے ساڈی بیٹھک وچ آ کے نہیں بیندے سانو ماپیاں نو بھی خیال کرنا چاہیدا ہے آؤ سن لو پیار تے محبت دی بات ہے اوے عقل منداں دے پتر بیندے اوے عقل منداں دے پتر بیندے عقل منداں وچ بھائی تے جاہلاں دے وچ جاہل بیندے تے ہوندے نیک نہ کائی اوے عقل منداں وچ بیٹھن کاراں تے عقل زیادہ آوے سن سن گلاں عقلاں والیاں چنگا عمل ہو جاوے تے جاہلاں دے وچ بیٹھن کاراں چڑھ دئی کچا رنگ گلابی اے ہوراں نو وی لے کر گالے تے پاندا نت خرابی نو دا پتر مندیاں دے سنگ رل کے مندہ ہویا حق پیغام نہ منیا اس نے تے نال انہاں دے مویا بھائی تو نیکاں دے سنگ رل کے نیک ہو جائی روز قیامت معاشر دے دن تو رل کے جنت جائی حریص علیکم میرے پیغمبر نے یہودی بیٹے دی سینے تے ہاتھ رکھیا دے فرمایا یا غلام اسلم پتر کلمہ پڑھ لے تے اسلام مان لے ایمان قبول کر لے کلمہ پڑھ لے اللہ اکبر کبیرہ بچہ کمزور ہے بخار دی وجہ تو بچہ کمزور ہے بیماری دی وجہ تو بڑی جرت کر کے بچے نے اکھاں کھولیاں نے انج کر کے ٹیڈی جی نگاہ کر کے ترچیاں نگاہاں دے نال بیٹا اپنے باپ یہودی وال ویکھدا ہے اکھاں ہی اکھاں دے اندر گلاں کردا ہے اشارے اشارے دے نال باپ نو سمجھاندا پیا ہے ابو جی ادھر ویکھو ابو القاسم مینوں کی آندے پے نے ابو جی ادھر ویکھو اللہ دے نبی کی مینوں آندے پے نے باپ یہودی ہے لیکن اے دی زبان تو بے ساخت جملے نکل جاندے نے یہودی باپ کہندا اے میرے بیٹا اتے ابل قاسم اے میرے پترا جویں تینوں اللہ دے نبی فرماندے نے اوویں ہی کر لے کیوں جی کم بنیا کہ نہیں بنیا اب بولو تو صحیح
پیار نال کہہ دیو یار سبحان اللہ گل بن گئی کم بن گیا آتے ابل قاسم اے مقصد حیات میرے محبوب دا اے سیرت اے زندگی اے اخلاق نے میرے پیغمبر دے فاطمہ رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك میں سارے بھراواں نوں مشترکہ اسی بات دی دعوت دین واسطے آیا میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے میرے مدنی دی سیرت نو اپنا لو سارے جگ نالو مکھ باویں پرتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو سیرتاں میرے محبوب دیاں اخلاق میرے پیغمبر دے رحم دلیاں میرے محبوب دیاں حوصلہ تے بردباری اپو در گزر تحمل مزاجی میرے پیغمبر دی سبحان اللہ آؤ سنو لوگو میرے مدنی دی سیرت نو اپنا لو جس نو میراج دی شب جگایا گیا انبیاء نو سپاں کھڑایا گیا جس نو میراج دی شب جگایا گیا انبیاء نو سپاں کھڑایا گیا جس نو کوثر دا ساقی بنایا گیا جینا مرنا او دے نام لگوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے آقا دی سنت نو اپنا لو سونے مدنی محمد دی کیا شان ہے صلی اللہ علیہ وسلم ہزاروں مرتبہ لاکھوں مرتبہ کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وسلم سونے مدنی محمد دی کیا شان ہے میٹھے مدنی محمد دی کیا شان ہے جس تے نازل کو یا رب دا قرآن ہے نوری در تے کھڑا بن کے دربان ہے نوری در تے کھڑا بن کے دربان ہے پٹھے پاون والے بھراواں نوں وی گل دی سمجھ آ جے دربان کہندے جے چوکیدار نوں دربان کہندے جے پہرے دار نوں اے نوری در تے کھڑا بن کے دربان جے نوری در تے کھڑا بن کے دربان ہے نام اس دے غلاماں چ لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو پیار نال اچھی کہہ دیو سبحان اللہ جیدا جیدا دل ٹھریا ہے ذرا یقین نال کہہ دے سبحان اللہ ایک مرتبہ پیار نال اللہ نو راضی کرنا واسطے کھچ کے آکھو سبحان اللہ چن سورج دسے جس تو تھلے آلا جس نو اللہ بھی کہندے جے تھلے آلا چن سورج دسے جس تو تھلے آلا جس نو اللہ بھی کہندے جے تھلے آلا او جے نبیاں دی سب چوں مسلے آلا او جے نبیاں دی سب چوں مسلے آلا اس دے رب نو تعجد چ منوا لو میرے آقا دی سنت نو اپنا لو میرے سونے دی سیرت نو اپنا لو او جس دے جابر دے لے لے نو لشکر کھاوے جس دے جابر دے لے لے نو لشکر کھاوے من کی انگلی نو چن ٹٹ کے تھلے آوے آیا سب تو پیچھے پہلو جنت جاوے آیا سب تو پیچھے پہلو جنت جاوے
اس دی من کے جنت نام لگوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو اینے میرے محبوب دیاں سیرتاں اج دنیا دے چوڑے امریکہ دے کتے جہنمی کتے بدمار او فرانسیسی ڈنمارک والے دیگر جڑے میرے پاک پیغمبر اسلام دی توہین کر دینے سونے دیاں بے حرمتیاں کر دینے اے ظالم بدماش میرے پیغمبر دے بارے گستاخی دیاں نزیباں ناپاک کوششاں تے حرکتاں کر دینے اللہ دا قرآن سن لو میرا سلام آخری باتاں اللہ اکبر کبیرہ اللہ پاک فرماؤندے نے سونیا انا کفینا کل مستہزئین اے بدماش جڑیاں بدماشیاں کھلار دینے اللہ اکبر کبیرہ اے دنیا دے چوڑے کتے جڑیاں گندیاں حرکتاں کر دینے اللہ اکبر کبیرہ اگر تواڈے کسے امتی دا ہاتھ اس بدماش دی گردن تک نہ بھی پہنچے کسے مجاہد دی کن تے خنجر اس گنڈے دی جان تک نہ بھی پہنچے انا کفینا کل مستہزئین رب فرماؤندے نے سونیا انہاں دی ہلاکت واسطے اور انہاں دی اللہ اکبر کبیرہ انہاں نو کیفر کردار تک پہنچان واسطے اور انہاں دی ذلت دی موت واسطے اور تواڈے بدلے لین واسطے میں اللہ کلا ہی کافی ہاں میں انہاں بدماشاں دی بدماشی کٹ دیاں گا انہاں دی آکڑ پن دیاں گا اللہ اکبر کبیرہ تواڈی عزت دی راکھی کرن واسطے تواڈی عظمت دی رکھوالی واسطے تواڈی ناموس دی خاطر تواڈی نبوت دی خاطر میں رب انہاں بدماشاں نو کافی ہاں میں رب انہاں ظالماں نو کافی ہاں سن لو پیار تے محبت دی بار اللہ اکبر کبیرہ میں حصہ پانا چاہنا اللہ اکبر میرا عقیدہ ہے میرا ایمان ہے میریاں محبتاں بول دیاں نے کہ جیڑا بھی توہین میرے آقا دیے کاردا لعنتاں دا توق پا کے دنیا تو ماردا نہ انگلیاں اٹھایا کر نہ اشارے کریا کر اے وہابی نبی نو نہیں مان دے اے گستاخ نے اے ملاد دے منکر نے اے فلانے دے منکر نے او نہیں او سونیا میرے سجنا دے دوستاں میں تے تینوں اے گلاں پیا سنانا جیڑا بھی توہین میرے آقا دیے کردا لعنتاں دا توق پا کے دنیا تو مردا گستاخی میرے آقا دی ابو لہب کیتی سی جان دے جہان جیڑی او دے نال پیتی سی گستاخی میرے آقا دی ابو لہب کیتی سی جان دے جہان جیڑی او دے نال پیتی سی تبت یدا آکھے تبت یدا آکھے قرآن جیڑا پڑھدا لعنتاں دا توق پا کے دنیا تو ماردا اوے دہشت گرد تسی ساڈے نبی نو بنا دیو آکھو معاذ اللہ استغفر اللہ العیاذ باللہ دہشت گرد تسی ساڈے نبی نو سناندے ہو انجام اپنے وڈیاں دا بھول کنو جاندے ہو اوے دہشت گرد تسی ساڈے نبی نو سناندے ہو انجام اپنے وڈیاں دا بھول کنو جاندے ہو بناون والا کھا کے گندا کیڑا ہے گٹر دا بناون والا کھا کے گندا کیڑا ہے گٹر دا لعنتاں دا توق پا کے دنیا تو ماردا اے جیڑا بھی توہین میرے آقا دیے کردا لعنتاں دا توق پا کے دنیا تو ماردا او لوکو دنیا والے ہو توفیق دتی رب کچھ کر کے وکھاواں گے گستاخاں دیاں انشاءاللہ نسلاں مکاواں گے ذرا مجاہداں والی اچھی آکھو انشاءاللہ
او جوان بیٹھے ہو مرد بیٹھے ہو مرداں والی جواناں والی آواز کڈے آجے توفیق دتی رب کچھ کر کے وکھاواں گے گستاخاں دیاں انشاءاللہ نسلاں مکاواں گے گستاخاں دیاں انشاءاللہ نسلاں مکاواں گے گستاخاں دیاں انشاءاللہ نسلاں مکاواں گے رب کولوں ڈرن والا کسے تو نہیں ڈردا لعنتاں دا توق پا کے دنیا تو ماردا اوے جیڑا وی توہین میرے آقا دی کردا لعنتاں دا توق پا کے دنیا تو ماردا میرے اسلاف دا شروع تو ہی ترہ امتیاز ہے اللہ اکبر شیخ القرآن بھی کہہ گئے نے وہ کردہ توہین جیڑا احمد پیارے دی وہ ساڑ جے زبانی اس گستاخ نکارے دی کردہ توہین جیڑا جگن دے لاڑے دی لعنت کروڑ اس تے رب جبارے دی مل سونا ٹوئی جگوں اونترائی جانا وہ پیر حقانی دسے خواب سہاونا پیر حقانی دسے اہل حدیثیاں محبتاں نے چن تے سورج جس دے حسن تے نچول دے اوے چن تے سورج جس دے آئے حسن تے نچول دے فرشتے بھی جس دانائی حکم عدول دے زمین آسمان ایسے اوے کل تے نبول دے کہ روضہ رسول جھاتی راج راج پاونا پیر حقانی دسے ابو طالب دی وفات دا واقعہ مینوں یاد ہے او میرے عزیزو ابن ابی دا واقعہ مینوں یاد ہے رکانہ پہلوان دیاں گلاں مینوں یاد نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ پاک سانو اپنے محبوب دا سونا کردار اپنان دی توفیق یہ شیرہ دی کمی ہے تسی آپ دیجئے نا چول کھوان والی انتظامیہ الرٹ کرو ہاں وہ نوجوان الرٹ رہن بھی بندیاں نو چول کھان تو بغیر نہیں جان دینا میدان سجایا دین دی خاطر ویخل 313 میدان سجایا دین دی خاطر ویخل 313 کافر دے ایمان اٹھایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویخل 313 بچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھی اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے کدی نقشہ اپنی اکھاں دے سامنے رکھ بچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھی اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے کی عرضاں کیتیاں تیری عبادت کوئی نہ کرسی تیری عبادت کوئی نہ کرسی جی اج کٹ گئے 313 میدان سجایا دین دی خاطر ویخل 313 قرآن میں تیری عظمت و قربان آکھیا رب فرشتے تائیں بچ بدر دے جاؤ پاک نبی دے یاراں دے نال جا کے موڈا لا
رب فرشتیاں نو پہ آندے نے، فرشتیاں نو پہ آندے نے، قرآن دے الفاظ نے سورت انفال آکھیا رب فرشتیاں تائی وچ بدر دے جاؤ، پاک نبی دے یاراں دے نال جا کے موڈا لاؤ۔ قرآن دسدا ہے 1000 فرشتہ فوراً آیا، اونج تے 5000 آئے نے، 1000 فرشتہ فوراً آیا، 1000 فرشتہ فوراً آیا، لگیاں نہ کچھ دیراں میدان سجایا دین دی خاطر، تھوڑا تھوڑا تسی بھی کہہ دیو ویکھل 300، سارے کیوں نہیں بول دے ویکھل 300، ویکھل 313، میں تہاڈی منی کلوتا تے تسی بھی من لو ویکھل 313، کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے، 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڈ کے بھجے، سبحان اللہ، کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے، 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڈ کے بھجے، ابو جہل دی گردن کٹ کے، اتنے بچے ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دے پیراں، میدان سجایا دین دی خاطر، گج کے بولو ویکھل 300، ویکھل 313، کافراں دے اماماں نو ٹایا، بڑیاں بڑیاں پگاں والے، اچیاں دھوڑاں والے، مضبوط ڈولیاں والے، چوڑیاں چھاتیاں والے، کافراں دے اماماں نو ٹایا، کافراں دے اماماں نو ٹایا، رب دے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر، کھل کے بولو ویکھل 300، ویکھل 313، ویکھل 313۔ اللہ جو کچھ بیان کیتا ہے اپنی دربار اندر قبول فرمائے، وآخر دعوانا الحمدللہ۔ دعا واسطے تو کوئی ضرورت نہیں، بیماراں واسطے دعا کرنی ہے، فوج شدگان واسطے دعا کرنی ہے، سارے بھراواں نے نام لے کے قاری صدیق صاحب دا انہاں دی والدہ واسطے دعا کرنی ہے، اللہ مرحومہ دی بخشش فرمائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک، اللهم صل علی محمد وعلى ال محمد وبارک وسلم علیہ۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ ساڈے بیماراں نو صحت عطا فرما، اللہ ساڈے بیماراں نو شفاء کاملہ عاجلہ عطا فرما، اللہ ساڈے مریضاں نو اپنی رحمت نال شفا عطا فرما، صحت و عافیت والی ایمان اور سلامتی والی زندگی عطا فرما، اللہ ساڈے فوت شدگان دی بخشش فرما، اللہ ساڈے فوت شدگان دی مغفرت فرما۔ قاری محمد صدیق الحسن اللہ انہاں دی والدہ محترمہ دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما، اللہ جنت الفردوس وچ اعلیٰ جگہ نصیب فرما، اللہ مرحومہ دی قبر منور فرما، اللہم اغفر لها وارحمها، اللہم اغفر لها وارحمها وعافها واعف عنها واکرم نزلها ووسع مدخلها، اللہم ادخلها الجنہ، اللہم ادخلها الجنہ واعذها من عذاب القبر وعذاب النار، اللہم اجعل قبرها روضۃ من ریاض الجنہ، اللہم اجعل قبرها روضۃ من ریاض الجنہ۔ اللہ ساڈے فوت شدگان دی بخشش فرما، ربنا اغفر لنا ووالد والدينا وجميع المؤمنين والمؤمنات، ربنا اغفر لي ولوالدي، ربنا اغفر لي ولوالدي،
وللمؤمنین یوم یقوم الحساب رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ جتنی دیر تک زندہ رکھی اسلام تے، موت آوے ایمان تے، آخری وقت ایمان ساڈا ساتھی بنا، آخری وقت کلمہ توحید ساڈی زبان تے جاری فرما۔ اے اللہ ساڈے دلاں وچ نرمی پیدا کر دے، یا اللہ صلہ رحمی والا جذبہ نصیب کر دے، یا اللہ جویں ساڈیاں شکلاں صورتاں سونیاں بنائیاں نے، اللہ ساڈے اخلاق کردار بھی سونے بنا، اللہ ساڈے اخلاق کردار بھی سونے بنا، اللہ ساڈے دلاں چ نیکی دا شوق پیدا کر دے، یا اللہ نماز دا شوق پیدا کر دے، یا اللہ نماز پڑھن دا جذبہ پیدا کر دے، یا اللہ نیکی کرن دا جذبہ نصیب فرما، صحابہ جیسا عمل دا جذبہ عطا فرما۔ اے میرے اللہ ساڈے دل دیاں نیک خواہشاں پوریاں فرما، یا اللہ اج دے پروگرام نو ساڈے واسطے ہدایت دا ذریعہ بنا، یا اللہ اج دے پروگرام نو ساڈے واسطے نجات دا ذریعہ بنا، یا اللہ جنہ دوستاں نے خرچ کیتا ہے 1 روپیہ خرچ کیتا قبول فرما، ساڈے واسطے ذریعہ نجات ذخیرہ آخرت بنا، یا اللہ جتنے بندے تے دین دیاں گلاں سنن واسطے ہیں سب دی حاضری قبول فرما، یا اللہ اس مسجد نو اہل گاؤں واسطے ہدایت دا سبب بنا، ہدایت دا مرکز بنا، نمازیاں نال آباد فرما، یا اللہ اس مسجد نو نمازیاں نال آباد فرما، یا اللہ جڑے بندے تیرے گھر دیاں ضرورتاں پوریاں کر دے نے تو انہاں دیاں ضرورتاں پوریاں فرما، یا اللہ دیندار لوگاں دی خدمت کر دے، علماء نال پیار کر دے، مسجد دیاں لوڑاں تھوڑا ضرورتاں دا خیال کر دے، جڑے بندے تیرے گھر نو آباد کر دے نے اللہ رزق اندر، مال اندر، کاروبار اندر برکت فرما، یا اللہ رزق حلال دی فراوانی نصیب فرما، ہر قسم دی ازمائش بیماریاں پریشانیاں تو محفوظ فرما، ساڈیاں نیک دعاواں قبول فرما، نیک دعاواں قبول فرما، زندگی اندر کعبۃ اللہ دی حاضری نصیب فرما، مسجد نبوی دی نمازاں نصیب فرما، یا اللہ مقدس مقامات دی زیارت نصیب فرما، یا اللہ ساڈیاں نیک خواہشاں پوریاں فرما، جنہ کول اولاد نہیں اللہ نرینہ اولاد عطا فرما، یا اللہ جنہ کول اولاد والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنا، اللہ ساڈیاں اولاداں نو نیک تے نمازی بنا، اللہ ساڈیاں اولاداں نو دیندار بنا، نیک تے نمازی بنا، یا اللہ حلال روزی خان دی توفیق عطا فرما، رزق حلال دی فراوانی نصیب فرما، وافر مقدار نر سب نو رزق حلال نصیب فرما، جڑے بندے مقروض نے اللہ قرض ادا کرن دی ہمت توفیق نصیب فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین، سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت